پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ عیسائیاں دے اجتماعات گرجا گھراں تعلیمی اداراں دے اُتے حملیاں میں تیزی آندی جا رہی ہے۔ 2021 دے بھارت وچ عیسائیاں دے واسطے تاریخ دے سب دے پرتشدد سال دے طور دے اُتے جانیا جاندا ہے۔ اس دوران عیسائیوں کو ملک بھر وچ RSS تے متاثر گروپاں دے کئی واقعات دے اُتے حملوں دا سامنا کرنا پیا اور عیسائیاں دے خلاف تشدد اور نفرت تے 486 واقعات ریکارڈ کیتے گئے ہیں۔ 2020 وچ 279 سے دائیں بازو دے ہندو گروپ عیسائیاں دے اُتے حملہ کرنے دے واسطے مذہب دی جبری تبدیلی دے الزامات کو ایک سازش دے طور دے اُتے استعمال کر رہے ہیں۔ 2021 دی آخری سمائی وچ عیسائیاں دے خلاف حملوں وچ خطرناک حد تک واਧਾ ہویا جبکہ بھارتی حکام عیسائیاں دے اُتے پرتشدد حملوں دے اُتے آکبند کیتے ہوئے ہیں۔ ملک وچ بسنے والی اقلیتاں دے اُتے انتہا پسند نریندر مودی دے دور حکومت وچ بہت زیادہ واਧਾ ہویا اور مسلسل خوف دی حالت وچ زندگی گزارنے دے اُتے مجبور ہیں۔ شدت پسند ہندو ہن دنیا دی سب دے بڑی نام نہاد جمہوریت وچ خطرناک حد تک واਧਾ ہویا ایک رجحان ہے، کیونکہ بھارت وچ اقلیتاں کو تشدد اور دھمکیاں دے ذریعے پریشان کیتا جانا ہر دن دا معمول بن چکیا ہے۔ مسلمان، سکھ اور عیسائیاں سمیت نجی ذات تے ہندوؤں دے نال دوئے اور تریے درجے دے شہریاں جیسا سلوک کیتا جا رہا ہے۔ عیسائی اطار دے اجتماعات نہیں کر سکتے جبکہ مسلمان جمعہ دی نماز بھی ادا نہیں کر سکتے۔ حقیقت یہ ہے کہ بھارت وچ ہندو انتہا پسنداں اور ان دی نمائندہ فسطائی مودی حکومت دی تعصب دے اُتے مبنی پالیسیاں سن اقلیتاں دا جینا مشکل کر رکھیا ہوا ہے۔ دوئے پاسے BJP حکومت متنازع قوانین بنا کے دوئی مذاہب تے متعلق اقلیتاں کو دیوار دے نال لا رہی ہے۔ بین الاقوامی اداراں دی رپورٹس کے مطابق بھارت وچ مذہبی آزادی دا گراف دن بہ دن چڑھدا جا رہا ہے۔ بھارتی انتظامیہ، عدلیہ اور فوج دے متعلقہ ادارے بھی ہندو انتہا پسندی دا شکار ہو چکے ہیں۔